آ گیا جیڑا آخرت دا انکار کردا ہے کوئی آخرت ہے ہی کو نہیں ٹھایا جانا ایویں ہی مولوی رولا پاندے نے قبراں چ عذاب ہونا کوئی نہیں مرن تو بعد اٹھایا جانا جی کہ یہودی آیا ایویں انہیں ہڈی پھڑی ہے ہاتھ دے اندر تے ہڈی نو پوردا آ رہا ہے تے میرے پیغمبر دے کول آوندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو آن کے آندا محمد صلی اللہ علیہ وسلم اوے بابر گلا نہ کر میرے والے ادھر وے توجہ کر جمعے جی بہ کے گلا نہیں کری دیاں توجہ ادھر میرے ہاتھ رکھو میں قربان جاواں ہڈی پھڑی ہے تے لے کے آمینہ دے لال کو آ جاندا ہے یہودی ہے ہڈی نو پوردا پیا تے آندا محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا کہ مرن تو بعد اٹھایا جانا ہے اے دے کوئی اٹھان والی گل ہے ہڈی پور کے زمین تے سٹ دیندا ہے تے قرآن آندا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ میرے محبوبہ انہوں دو ٹوک جواب دے دیو جدو ہڈی نہیں سی ادو بھی انہیں پیدا کیتا کہ نہیں ہن تے پھر ہڈی ہے اور جدو نامو نشان بھی نہیں سی یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک او انسان تینوں کی ہو گیا اپنی پیدائش نو بھولی گیا پانی دے قطرے تو دنیا دے مصور جڑے نے وہ لکڑی دے مجسمے بنا سکتے نے مٹی دیاں مورتیاں بنا سکتے نے بولو پتل دے مجسمے بنا سکتے نے لوہے دے مجسمے بنا سکتے نے چاندی دیاں مورتیاں بنا سکتے نے مٹی دے باوے بنا سکتے نے سونے دیاں مورتیاں بنا سکتے نے ایس کتاب دے اتارن والے دی قسمیں پانی دے قطرے تو اگر انسان پیدا کر سکتا ہے صرف رحمان ہی پیدا کر سکتا ہے کوئی نہیں پیدا کر سکتا کہ رب نو چھڑ کے لامے نہ جایا کر آخرت دا انکار جڑا بندہ کردا ہے او دے پلے کچھ بھی رہندا والذین کذبوا بآیاتنا ولقاء الآخرۃ حبطت اعمالهم هل یجزون الا ما كانوا یعملون جنہاں نے ساڈے قرآن نو جھٹلایا تے آخرت دی ملاقات نو جھٹلایا ہے اللہ دے نے فرمایا والی قائل آخرتی حابطت اعمالهم جیڑا بندہ قبر دے عذاب دا قیام میدان محشر دا جنت جہنم دا آخرت دا انکار کرے گا اللہ دے نے لمیاں نمازاں بھی پڑھے اسی او دی زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گے